ویلکم کہی دا لاہور دے نیں۔ کیویں؟ تہاڈے آن تے تاڑیاں ماردے نیں، ہور کی کرن تہاڈے؟ اوہ ویلکم کس طرح کری دا، مینوں نہیں پتا نا۔ ایہہ مار کے ویلکم کری دا۔ توں ہے کون؟ I am نشئی۔ توں کون اے؟ ہاں؟ توں کون اے؟ میں نواں چلیا چھ گیئر والا۔ ایہنوں نہیں پچھانیا؟ نہیں پچھانیا۔ بہت عظیم آدمی اے۔ ہاں، دس۔ اوہ کس طرح؟ ملتان پھوہاراں والا چونک نہیں، گھمیاراں والا چونک؟ ہاں، ہاں، ہاں۔ اوتھے لیلے دیاں پوچھلاں چک کے پھوکاں ماردا اے۔ وے تیرے اینا پسینہ کیوں ہوندا اے؟ اوہ سیانا بندہ کیہڑا اے؟ اوئے۔ آہ پھڑ لے۔ آہ دور سٹ دے۔ اچھا بھئی ڈائریکٹرا، میرا کھانا ہی خراب ہو گیا سارا، تیرا پینٹ پینٹ ہی گرم ہویا۔ ایہہ کی سی؟ ہیں، چھڈ دے۔ جو اس ٹائم نہیں لبھدا۔ کی مطلب اے؟ اوہ مطلب تاں چھڈ دے۔ وے تیرے تے گنجے تے پسینہ کیوں آندا اے؟ ہاں؟ تیرے گنجے تے پسینہ کیوں آندا اے؟ جدوں گنجا کم کرے، پسینہ آؤندا ہی اے۔ کم کر رہیا نا ایتھے۔ اچھا، کی کم کردے او؟ ہاں جی، میں منیجر ہاں جی ایتھے۔ او، ہوٹل دے؟ ہوٹل دا منیجر ہاں۔ اوکے، بڑی گل اے۔ توں کدھر آئی اے؟ ویاہ کر میرے نال۔ میں تیرے نال ویاہ کراواں؟ آہو۔ میں تیرے نال ویاہ نہیں کرانا۔ کیوں؟ میں کسے شریف بندے نال ویاہ کراواں گی۔ میں شریف آدمی ہاں۔ محلے چ مینوں بھا شریف کہندے محلے چ۔ بھا شریف؟ واہ۔ غیرت مند نال ویاہ کراواں گی۔ غیرت مند؟ ہاں۔ یا بھان، مینوں غیرت نہیں آندی، میں تے نشہ ہی اینا کیتا، میری غیرت جگا کے ویاہ کرنا ای۔ غیرت جگاواں تیری؟ آہو، غیرت جگا۔ میں تینوں دسنا غیرت کیویں جگائی دی۔ کیویں؟ فرض کراں تیری بڈھی اے۔ اچھا۔ تے میں ایہدے کول بیٹھا۔ اچھا۔ تے توں آیا تے غیرت جگا، تھلے بہہ، بہہ۔ صحیح۔ ایہہ غیر بندہ بڈھی کول بیٹھا ہووے نا، فیر غیرت جگائی دی۔ ایہہ تیری بڈھی اے؟ آہو۔ میں غیر بندہ۔ توں غیر بندہ۔ میں اتوں آیا، ٹھیک اے، تے غیرت جگانی اے۔ اوئے، جی اوئے۔ میں نا نشہ راہی شادی نہیں کرنی۔ او جی، تھک سٹو۔ تسی وی سٹو۔ سٹو جی۔ ایہدے وچ سٹنی جے، میرے اتے نہیں۔ ایہہ کی اے؟ استنجا کرنا اے۔ اوہ پچھے پتھر ہی لے آیو۔ ہاں، تینوں میں دسنا غیرت کیویں جگائی دی۔ میں کم توں آیا تے میری بڈھی کول بیٹھا۔ غیرت جاگنی چاہیدی۔ جانو، تیری ماں بھین نوں۔ جانو۔ جی۔ ثمینہ! میں کم توں لیٹ کیوں ہویا؟ توں غیر بندے کول بیٹھی ایں، ہیں؟ تیری ایہہ جرأت، تیرے تے میں بعد چ پچھاں گا، توں دس۔ کیوں بیٹھا، ہیں؟ اینج غیرت جگائی دی۔ اینج جگائی دی؟ ہاں۔ اوتھے بہہ۔ تینوں میں دسیا صرف۔ کٹ کر، میری بڈھی، توں غیر بندہ۔ بہہ۔ ٹھیک اے۔ میں دفتر چلاں، توں میرے آن توں پہلے میری بڈھی نال گپاں مار۔ ہاں، کوئی نہیں، غیرت۔ گلاں کر، نہیں بندے مرواونی اے۔ میں وی دساں۔ پچھے کتے سالگرہ منائی اے؟ نہیں۔ اینے بھگانے۔ ایہنوں کوئی ٹیکنیکل غیرت نال کر۔ لو جی، میں دفتر چلاں، میری بڈھی نال گپاں مار۔ اپنا نہیں پتا تے غیرت کی کھانی۔ اچھا جانو۔ ہاں جی۔ میں اک گل کہواں تہانوں؟ جی۔ غصہ تے نہیں کرو گے؟ نہیں جی۔ ویکھ لینا، تہاڈی مہربانی، غصہ نہ کرنا۔ نہیں، نہیں، کیوں کرنا؟ نہیں نا غصہ کردے؟ نہیں۔ میں تہاڈی دھنی تے اک واری اوہ کر لاں؟ ثمینہ! ایہہ پیا ای میرا 2G case. میں دفتر کی گیا واں، توں میرے پچھوں گیا، میں کہ پیار دیاں گلاں کرنی پئی اے۔ پیسے نہیں، نہیں۔ غیرت جگانی اے، غیرت جگانی، پیسے لے۔ اینج غیرت جگا۔ بہہ جا کے۔ چل اک بیٹھا کھان والی گلاں کر۔ ہیلو، ہیلو کرو۔ ہیلو۔ ہیلو کرو۔ ہیلو۔ کی ہویا؟ او ملکو سی آندا دلے نال گل کرا۔ اچھا جانو۔ ثمینہ! ہاں جی۔ ایہہ پیا ای میرا 2G case. میں دفتر کی گیا واں، توں میرے پچھوں غیر بندے نال بہہ کے پیار دیاں پینگھاں پاندی پئی اے۔ پر میں تیری خاطر ماں پیو چھڈیا، بھین بھرا چھڈے۔ جتھے جگہ بنی اوتھے رہ جا۔ ایہدی غیرت نہیں جاگدی۔ غیرت جگا، اندرلی غیرت باہر کڈھ۔ اینج۔ غیرت جگانی۔ جاگ گئی اج، میں تیریاں ہڈاں پٹ دیاں گا۔ بہہ تھلے۔ بڑی گل۔ بہہ۔ پتہ نہیں کی۔ اج غیرت ایسی جاگی کہ میں تیرے گٹے وی وڈھ دیاں گا۔ فیر آ گئی۔ ایہہ اندر کوئی پاوے پکائے نیں؟ نہیں۔ ہر کپڑا جڑیا پیا اے۔ چل، چل۔ جانو۔ جی۔ کدی تہاڈے نال گھڑی چبینہ ہویا؟ نہیں، اوہ کی ہوندا اے؟ چبینہ! ایہہ پیا ای اوہی۔ میں کم تے نہیں گیا، توں میرے پچھوں پیار دیاں پینگھاں پا رہی ایں۔ توں تے معصوم ایں، تینوں تے میں بعد چ پچھاں گا۔ اور توں دس، ایہہ گجو کتھے پیدا ہون والا اے؟ اور تیرا تے میری کڑی دا رشتہ کی اے؟ جے سننا چاہنا تاں سن۔ سنا۔ ایہہ میری بھین لگدی اے۔ تے توں اک بھین بھرا دے سچے رشتے چ شک کیتا، تیری بھین۔ بھائی، جیہو جہی تیری بھین، اوہو جہی میری بھین۔ آ گیا غیرتا۔ او جم جم کے کون سٹی جا رہیا؟ او نہیں، میرے نال دے کمرے والے۔ او اک زنانی تے اک بندہ۔ او دوویں جنے اندر وڑ کے کنڈی مارن لگے نیں۔ او وی پچھے وڑ گیا۔ او بھائی جی، اوہنے لگ گئی کھوڈی اپنی۔ میں اوہنوں صرف ایہہ پچھیا کہ بھائی جی، کی کرن لگے او؟ اوہناں مینوں اوہ ماریا۔ ایہہ کی سی؟ انج کر چکائی نہیں۔ جاگدی بھائی، میری تے پچھلی پک وی مارتی توں۔ میں کہیا، تیری نہیں جاگدی۔ ہاں جی۔ شادی ہوئی تہاڈی؟ میری؟ نہیں، میں شادی کرائی نہیں۔ کیوں؟ شادی توں ڈر لگدا، شادی دا پتہ ہی نہیں، شادی ہوندی کی اے۔ شادی دا پتہ نہیں؟ نہیں۔ روزی دے اڈے تے بہہ کے جھوٹ نہیں بولی دا۔ شادی چ اک ووہٹی ہوندی اے، اک لاڑا ہوندا اے۔ لاڑا ووہٹی نوں ویاہ کے گھر لیاوندا اے۔ فیر؟ فیر اوہدا تیل چوندے نیں۔ فیر؟ تیل اس کر کے چوندے کہ لاڑا پھس کے نہ چلے۔ فیر؟ فیر دوویں کمرے چ جاندے نیں۔ فیر؟ فیر اوتھے تاش دی بازی لاؤندے نیں۔ فیر؟ دلہن اپنی دکی کڈھدی اے۔ ہاں، ہاں۔ تے دولہا یکا۔ آواز نہیں نا ساڈی۔ اوہ آیا ای یکا۔ بے ٹائمیا۔ او پچھے کوئی لاری اڈا۔ کی ہویا؟ ہویا کی؟ کوئی نشہ نہیں، میں اوہ پچھ یار، مسئلہ کی اے؟ سارا توں ڈائریکٹر، جتھے مرضی واڑنا۔ مسئلہ کی؟ تیرے کول مار سی یار۔ ٹھڈا مار دے، مسالے تین مار۔ چھڈ دے، چھڈ دے۔ ہاں۔ یار، میں پچھی بیٹھا سی، پچھے لاری اڈا۔ نہیں۔ او کیوں کہہ رہیا پہلاں توں چڑھ؟ پاگل ہو گئے؟ میں بے غیرت نہیں کدی وی جانا۔ تہانوں شادی دا نہیں پتہ؟ نہیں پتہ۔ ایہہ تہانوں پتہ جدوں دلہن رخصت ہوندی، دلہن کیوں روندی اے؟ کیوں روندی؟ ماں پیو نوں چھڈ کے تے جی تے روندی۔ تے دولہا بھلا کیوں روندا، تہانوں پتہ؟ نہیں پتہ۔ اوہ ایس کر کے روندا کہ چھڈ اوہنے اپنے دتے نیں، ہن چھڈا اوہنے میرے وی دینے نیں۔